ہور تے امی جان ہن جنا روا بھن رہی ہیگی؟ ہاں جی، روا بھندی پئی تے چاہ پکا کے تے روا وچ گھتاں، پنجیری تیار اپنی ہو جاسی۔ ہاں جی، تے باقی اور تے روا جنا بالکل ہی بھج گیا ہیگا۔ تے ہن امی جان جن چاس بناندی پئی ہیگی۔ ہاں جی، ہن چاس پکیندے پئے آں، جس چاس پک گئی، اس روا وچ پا لساں، جیہڑے میوے آ بنے سارے میوے جیہڑے نے مکس۔ ہاں جی، اوہ جیہڑے نے میوے جیہڑے نے بالکل ہی تیار ہوئے پئے نے، مشین جن رگڑ لین گے۔ ہاں جی۔ اور میوے جس چاس پک گئی نا، اس ویلے بھابی وچ گھت لساں۔ ہاں، اس وچ اوہ پایا جاسی۔ ہاں، پنجیری بالکل تیار ہو جاسی۔ جس تیار ہو گئی، اس بھیناں بھائیاں نے سب نے مول کھا لساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے ہو، باقی جیہڑے نا دوسرے بھین بھائی نوں شیئر کردے ہو، اسے طرح جیہڑے نا ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑے نا ضرور کامیاب ہوواں گے۔ تے اور ناشتہ وغیرہ جیہڑا نا اساں کر لیا، تے ہن امی جان جیہڑا نا پنجیری بنا رہی ہیگی۔ ہاں جی، میں ہن نا روا چھاندی پئی ہاں۔ چھان کے تے اُتے نا گھیو رکھ کے تے مڑ روے نوں بھن لینی ہاں کول تے پنجیری تیار کر لینی ہاں۔ دیسی گھی ہے جیہڑا نا امی جان پنجیری جیہڑا نا بناؤں ہیگی۔ ہاں جی، آ کوئی اگ بل جاندی ہے تے کڑاہی وی تپ جاسی تے تینوں میں آکھیا میں روا چھان کے رکھ لینی ہاں۔ ہاں جی۔ مڑ وچ روا بھن کے تے مڑ چاس بنا لینے آں۔ جس بالکل بن گیا، بھیناں بھائیاں نوں سب نوں جنے کہ ساریاں نوں وکھا۔ ہاں جی۔ اور تے امی جان ہن جنا روا بھن رہی ہیگی؟ ہاں جی، روا بھندی پئی تے چاس پکا کے تے روا وچ گھتاں، پنجیری تیار اپنی ہو جاسی۔ ہاں جی، تے باقی بدام وغیرہ جیہڑے نے اوہ وی چاس ٹائم ہی امی جان وچ پانے نے؟ ہاں جی، اوہ جس ویلے چاس پکنی، اسے اوہ جیہڑے بدام ہے یا جیہڑی چیز ہے نا، معجون جیہڑی بناونی ہوندی ہے۔ ہاں جی۔ اوہ اتھے نا میں مولا علی رضا دی امی نوں آہنی آں، اوہ کول بنا لیندی ہے۔ جس چاس پکائی اس وچ اوہ وی گھت لساں، تے روا وچ گھتساں۔ نال جیہڑی اُتے لاونی ہوئی، اُتے لا لساں۔ ہاں جی۔ ماشاءاللہ، روا جیہڑا نا بھجا کھلا ہیگا، تھوڑی بہت ہی کسر رہندی ہیگی۔ ہاں جی۔ گھنا مڑ رتا وی نہیں کرنا، جیہڑے تھوڑا تھوڑا بگا بگا جیہڑا ہوندا نا، اوہ صحیح رہندا، رتا جیہڑا ہووے، اوہ وی کالا ہو جاندا۔ ہاں جی۔ اس طرح دا صحیح سوہنا بن گیا سی مٹھا۔ اور تے روا جیہڑا نا بالکل ہی بھج گیا ہیگا۔ تے ہن امی جان جن چاس بناندی پئی ہیگی۔ ہاں جی، ہن چاس پکیندے پئے آں، جس چاس پک گئی، اس روا وچ پا لساں، جیہڑے میوے آ بنے سارے میوے جیہڑے نے مکس۔ ہاں جی، اوہ جیہڑے نے میوے جیہڑے نے بالکل ہی تیار ہوئے پئے نے، مشین جن رگڑ لین گے۔ ہاں جی۔ اور میوے جس چاس پک گئی نا، اس ویلے بھابی وچ گھت لساں۔ ہاں، اس وچ اوہ پایا جاسی۔ ہاں، پنجیری بالکل تیار ہو جاسی۔ جس تیار ہو گئی، اس بھیناں بھائیاں نے سب نوں مول کھا لساں۔ ایہہ اک واری ہن بندی پئی، اک واری فیر جیہڑا دلہن واسطے جیہڑا باجی ہور اوہ جیہڑا تیار کرنی۔ ہاں جی۔ اک دو دناں تکر اوہ سمجھ لو جیہڑا۔ ہاں جی۔ اک دو دن رہندے او تاں اودوں جیہڑا تیار کرنی۔ دلہن نوں گانا بنھن جانا، اس پنجیری آپاں بنا کے تے نال لے کے جانی، انہاں تے مڑ اس بنیساں تے اوہ وی۔ ہاں جی، اک دو دن رہندے او تاں اس بنیساں۔ ہاں جی، ایہہ تے لاڑے واسطے جیہڑے بنا رہے نیں۔ ہاں، لاڑے واسطے۔ آپاں نوں کوئی لڑدی نہ، آپاں وی کھا صحیح طرح وقت کردے پیا ڈھک۔ ہاں، کھلو کھلو تے آپاں وی کھا لیساں۔ لاڑے نوں چنگی لگدی ہے تے آپاں 3 کلو بنانی ہو تے 4 کلو بنا لیساں نا، آپاں نے اچھی ہے نا۔ ہتھیں پلی اپنے، آپاں لاڑے نوں دینی۔ ہاں جی۔ دتی اتنی لیساں، باقی دی اک سائیڈ تے جیہڑا رکھ لیساں آدھا۔ صبح ناشتے ٹائم آدھا تھوڑی جہی لا لیساں۔ ہاں، آپاں ہی وقت کرنا ہی پیا ہے۔ اک تاں سردیاں نال ہی سانجرے سانجرے کھا لیا، ناشتہ کر لیا پنجیری دا۔ تے امی جان دودھ دی چاس بنائی، اگے تے جیہڑا پانی دی بناندے آ۔ ایہہ دودھ دی چاس پکی ہوئی ہووے تے اوہدی پنجیری چنگی بندی۔ ہاں، اوہ صحیح بن جاندے۔ ذائقہ ہوندا، سمجھ لے انج لگدا جیویں برفی دا ہوندا۔ ہاں جی۔ تے پانی والی ہووے تاں سمجھ تھوڑا ذائقہ جیہڑا تبدیل ہو جاندا، صحیح نہیں ہوندا۔ تے بھابی نے جیہڑی امی اس دانے بھے کے رکھ دتے نیں، او پئی آہندی اے جے اتاں تاں انہاں دانے جم گئے نا، تے سون حلوہ آپاں بنا لیساں۔ او بھے کے میں رکھے تے ہن انہاں نوں میں بنھ کے رکھ لیا۔ میں کہیا چلو جم گئے نیں تے اتاں نوں دھپ نکلسی۔ تے انہاں نوں آپاں نا دوآ پیہ کے تے انہاں نوں ہاں، گرائنڈ کر کے تے اس بعد دودھ پا کے تے سمجھ لا سارے گھر ہی جیہڑا بناندے نیں۔ ماشاءاللہ، دھپ تاں نکلدی نہیں، تے تاں جی ہو جاسی۔ ہاں، ہو جاسی۔ او تاں اک دو دناں دے وچ ہی جیہڑا تیار ہو جاسی۔ تے امی جان، فیر پنجیری بنا تے آپاں گھر چلنے آں گے۔ کہ اج ہی نہیں جانا؟ چلنا نہیں کرن۔ ہن تاں ویسے چھٹیاں ہو گئیاں 24 تاریخ تک۔ ہو گئیاں، ہن کیہڑا ہی نہیں بھئی چلو اوتھے جا کے کوئی کم کم تاں ہووے تاں مڑ چلو ہے، چلو ایتھے جنہ ہی نہیں آ تاں چلو بندہ جیہڑا نا کرا کرو لیندا ہے۔ امی ہک جنی ہوندی، اوہدے کول کی ہونا؟ ہاں، ایسے ہی گلوں بھابی آکھیا، میں آکھیا چلو تینوں وی چھٹیاں ہو گئیاں تے جیہڑا دو تناں دیاں دا کم ہے، چلو کوئی توں کرا لیا، کوئی کیونکہ تھوڑا بہتا جیہڑا ویہڑا او والا جیہڑا لپائی کرنا بھائی دا، کیونکہ بھائی جیہڑا سارا پٹیا پٹیا پیا تے اتے والیاں جیہڑیاں چھتاں او آئیاں وی، علی رضا دی امی آہندی پئی ہے، آکھیا کو باراں تو انہاں نے آکھیا بھئی۔ او اگے اس طرح نہیں آکھیا نے بھئی تو کوہیڑ پون لگ پئے تے گھنی سردی آئی۔ موسم تو صحیح ہے۔ ہاں، ہن موسم صحیح ہے جی۔ ہن تے دو تناں دناں جیہڑا نا سک جاسی چوترا۔ ہاں جی، ہن آپاں دے آکھے لگ گئے تے چلو آپاں نے ایہہ لنب لیساں، جے نہ آکھے لگے تے مڑ آپاں تے اتنا نہیں تو ایویں نا بھئی پتلا پتلا ماڑا موٹا جیہڑا ہو گیا نا۔ ہاں۔ تے چلو تھوڑا بہتا، کیونکہ مہمان جدوں آون نا فیر بندہ جیہڑا اچھا ہی نہیں لگدا، جدوں بھائی وغیرہ آکھن۔ بھیناں ہی آئیاں ہوئیاں سی۔ ہاں جی۔ ساریاں آپو آج ساریاں نے صاف صفائی کر لیا، تے اوندا جیہڑا ویہڑا اوویں ہی جیہڑا پیا ہویا۔ آپ آئے تے کوشش ساری کرساں نا جیہڑی ہو گئی۔ چلو زیادہ نہیں، چلو بھئی تھوڑا بہت جیویں ایہہ پتلا پتلا جیہڑا لپی گیا نا، او فیر صاف ہو گیا۔ تے تیار تاں اسی کل دے گھر جاون لگے دے آں، کل وی اسی نہیں گئے آں۔ مڑ نا جیہڑی علی رضا دی امی آئی، اس آکھیا میرے نال شہر چلو، میں اس کول چیزاں لینیاں، تے میں آکھیا چلو چلنے آں۔ تے اج ہن بھائی جیہڑا ہے نا، دوآ میرا علی رضا دا ابو، او آہندا بھئی اج وی تسی نا چلو جانا اوہنے تاں جس کم ہو جاوے چلو وگ گیا۔ او سنیارے نال کوئی کائی شے لینی دینی نے تے او وی چلو چھٹی لائی جے لے کے۔ او چلو میں آکھیا میں وی تے باہر وی گھر جا کے تیاری کرنی ہے۔ او وی ایویں گل ہے۔ ہاں جی، شادی واسطے جیہڑے نے کپڑے وغیرہ جیہڑے نے خریدنے ہن گے آپاں ہی جیہڑے نے تے۔ ہاں جی، اگاں مڑ بھابی مڑو۔ او وی ایویں گل آ تے لیکن ہن جیہڑا سونا بنوانا ہے تے جو چیز دلہن واسطے تیار کرانی ہے، او وی ہن تیرے ہی مشورے نال ہونی آ، کیونکہ توں جیہڑی آکھنی او نال دے نال جیویں ہی ہویا، جو وی ہویا۔ کیونکہ شروع لا توں ہی باجی جیہڑا جنے ایندے بھائیاں دی شادی ہوئی آ، باجی جیہڑا ساری شاپنگ وغیرہ ہی کردی آ، باجی سارا کجھ جیہڑا بناندی ہیگی آ، تاں پاروں ایندے واسطے ہی ہن دلہن واسطے جو چیز وی جیہڑا والیاں یا کانٹے یا جو چیز بنی، انشاءاللہ او یاد بھین بھائیاں نوں فیر جیہڑا جدوں آئی بن کے اودوں جیہڑا شیئر کراں گے بھئی آہ والی بنی ہیگی آ۔ بالکل، تہاڈی مہربانی ہے، بہت عزت کردے نے، بہت بھابیاں ہن، بھائی ہن، بہت قدر کریندے تے عزت کریندے۔ اتنی گل نا میری وی پتہ ہی فرق کتنا شان بن جاندا ہے۔ تے پیسے تے اوہ نا جیہڑے سائیاں دے سائیاں دے لگنے ہوندے نے۔ لیکن عزت اکرام جیہڑا او اک سائیڈ تے ہوندا، او سمجھ لو فیر جیہڑا تے بھائی ہن۔ شروع لا توں ہی سمجھ لو باجی ہوری جو چیز لینی ہووے، باجی ہوراں نوں ہی کہندے نے تے او فیر جیہڑا لے آندی آ، اسی فیر اتھے سارے جیہڑا ناراض کدی وی نہیں، کوئی وی نہیں کدی ناراض ہویا، کدی بھابی نہیں ناراض ہوئی، بھائی نہیں ہویا، اک نہیں کدی آکھیا کہ بھائی توں لے آندی ہے تے میں اس طرح۔ بالکل، بالکل۔ اتھے ہن چاس جیہڑا ہن تقریباً جیہڑا تھوڑی دیر تک جیہڑا تیار ہو جاسی، کیونکہ اگ جیہڑا تھلے کافی ساری ہو گئی۔ ہاں جی، ہن جلدی بن جاسی چاس۔ ٹائم تے اس تے امی جان لگدا ہے کافی سارا۔ ٹائم تے مڑ لگنا وی ہے، ہرگز نا مٹھی مٹھی اگ تے آٹا بھجنا ہوندا ہے، مڑ چاس پکنی ہوندی، ٹائم تے کافی لگنا ہوندا ہے۔ اور تے چاس تیار ہو گئی تے باقی جیہڑا روا اور میوے جیہڑے امی جان ہن جن پا رہی ہیگی وچ۔ آہو، تے دے دے ذری کھنڈ چاس تھوڑا ہن پائے جتنے ذری تے مڑ نہ پمنی نے بعد کے۔ امی جان، مٹھا چیک کر پہلے۔ مٹھا تسی چیک کرو، میں تے نہیں کھانا، میرے منہ نوں پیڑ چھٹدی۔ اور تے پنجیری جیہڑی بالکل ہی ریڈی ہو گئی تے ہن جن امی جان برتن جن پا رہی ہیگی۔ اور تے شاہد علی مجھاں دے تھلوں جیہڑا نا صفائی کر رہیا۔ اور تے عامر رضا ٹانڈ کر تے جیہڑا نا آ گیا تے چھلیاں جیہڑیاں نا اُتے جیہڑیاں نا پئیاں سو، آپ جیہڑا نا پانی پیون وگ گیا۔ تے باقی آمدا تے فیر جیہڑا نا چھلیاں اس طرح جیہڑا نیچے اتار لے گا تے باقی ٹانڈ جیہڑا نا مجھاں نوں پا دیسی۔ تے باقی شاہد علی جیہڑا نا اوہ تے پہلے جیہڑا نا ٹانڈ کر تے آ گئے آن گے۔ تے اوہناں جیہڑا نا کتر لئی تے ہن جیہڑا نا مجھاں نوں پا رہیا ہیگا۔ ہاں شاہد علی، تہاڈا جیہڑا نا کترا تھوڑا ہیگا۔ کل تاں جیہڑا نا کافی سارا تے اج جیہڑا نا تھوڑا ہیگا۔ میں چواواں کہ چا لیسیں؟ چواواں؟ چلو ٹھیک ہے۔ ولیٹ لا، تینوں چوانا فیر میں۔ مجھاں باقی دن جیہڑا نا باہر چراون گئے ہن تے باقی شاہد علی جیہڑا نا پٹھے پا رہیا گا۔ وڈا بھائی شاہد علی دا جیہڑا نا مجھاں چرا رہیا گا۔ شاہد علی کترا جیہڑا نا ساریاں کھرانیاں پا دیسی تے فیر جیہڑا نا مجھاں لیا تے اتھے جیہڑا نا اُتے بنھ دیون گے۔ اور تے امی جان ہن جیہڑا نا برتن دھو رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا میں دھو لینی آں نا بھانڈے تے جیہڑا نا مڑ میں جانا اے سنارے لے۔ ہاں جی۔ علی رضا دی امی آکھیا بھئی اوہدے آپاں جیہڑی شے بنوانی اے اوہ آپاں بنوا لینے آں۔ ہاں جی، دلہن واسطے۔ ہاں بھئی مڑ دے تے رہندے کے نے اتنے ٹائم تے تھوڑا۔ ہاں جی۔ مڑ آپاں پتر نا ٹائم ہویا تاں آپاں گھر وگ جاساں تے نہ ٹائم ہویا تاں چلو راہ تساں صبح وگ جاساں۔ ہاں جی۔ تے روٹی وغیرہ جیہڑا نا اوہی اساں کھا لئی، برتن جیہڑے نا امی جان روٹیاں والے جیہڑے نا دھوندی پئی تے باقی جیہڑے نا کڑاہی جیہڑی نا پنجیری والی اوہ وی دھو رہی ہے۔ ہاں جی، اوہ وی میں آکھیا نا میں دھو کے تے رکھ لواں۔ ہاں جی۔ اوہ میں لے آندی مقصود ہوراں لوں۔ ہاں جی۔ کڑاہی تے میں آکھیا انہاں دی مانج کے تے انہاں نوں دے لواں۔ جو مڑ پئی ہوئی نا کتے وی نہیں صحیح لگدی ہے تے۔ ہاں جی۔ میں مانج کے تے لکا لینی ہاں۔ ہاں جی۔ تے امی نے بھانڈے دھو کے تے رکھ لینی۔ نلکے دا تے امی جان کافی فائدہ ہوندا ہے۔ ہاں جی۔ کرنٹ نہ ہی ہووے تے فیر جیہڑا نا مطلب کہ چلدا ہی رہندا ہے۔ موٹر دا تے کوئی نہیں اینا مطلب کہ فائدہ ہوندا ہے۔ اوہ ذلیلا تاں آپاں نوں نلکے دی آ۔ ہاں جی۔ کسے ویلے کرنٹ نہیں ہوندا تے امی جان جیہڑا نا پانی پیون تے بندہ جیہڑا نا بیٹھا رہندا ہے۔ انہاں دا تاں ہن پانی وی سارا باہر لگ جاندا، انہاں نوں تاں مجبوری کسے شے دی وی نہیں نا۔ ہاں جی۔ پانی اتھوں باہر سارا ویلا سارے نے باہر لگ جاندا، تے آپاں تاں دھو کے پانی سارا باہر ویچنا ہوندا تے ویچ کے تے مڑ بھانڈے دھونے ہوندے۔ ہاں جی۔ چلو اللہ سوہنا دیسی، اللہ اک ہر نوں اک نوں دیوے تے اللہ سوہنا آپاں نوں دیسی، کیوں نہیں؟ بے شک۔ ہاں، اللہ دی ذات پاک ہر نوں دیوے انشاءاللہ۔ جنے اک وی بھین بھائی، رب سوہنا ہر نوں دیوے۔ آپدے گھروں دیوے سوہنا رب۔ ہاں جی۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے جیہڑا نا ساڈی اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ ساڈے چینل جنہاں بھین بھائیاں اجے تک جیہڑا نا سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل نوں سبسکرائب ہی کر لین تے اگے جیہڑا نا بھین بھائیاں جیہڑا نا شیئر ہی کیتا کرے۔ اور تے اج دا ولاگ میں اتھے ختم کرنا ہے۔ اللہ حافظ ساریاں نوں۔